قال الله تبارك وتعالى في القرآن المجيد من المؤمنين رجال صدقوا ما عاهدوا الله عليه فمنهم من قضى نحبه ومنهم من ينتظر وما بدلوا تبديلا ليجزي الله الصادقين بصدقهم ويعذب المنافقين إن شاء أو يتوب عليهم إن الله كان غفورا رحيما صدق اللہ العظیم و صدق رسولہ النبی الکریم۔ حمد و ثنا، تعریفات، تسبیحات، مقدس مطہر کلمات اللہ احکم الحاکمین، ارحم الراحمین، احسن الخالقین دی ذات واسطے جو پوری کائنات دا خالق و مالک اور پوری کائنات دا رازق، دستگیر، علی کل شیء قدیر اور فعال لما یرید ہے، ان گنت لا تعداد ہدیہ درود و سلام پیغمبر خیر الانام، ساری کائنات دے امام، سید الاولین والآخرین، شفیع المذنبین، رحمت للعالمین، امام کائنات میرے اور تہاڈے محبوب پیغمبر سیدنا و مولانا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات مقدسہ مطہرہ اعلیٰ و بالا واسطے ذی وقار گرامی قدر دوست و احباب، مسنون خطبہ دے اندر سورہ احزاب دیاں دو آیات مقدسات احباب دے سامنے تلاوت کیتیاں گئیاں نے۔ اللہ رب رحمان دے اگے دعا ہے اللہ صحیح معنی دے اندر بیان کرن دی اور اس تے عمل پیرا ہون دی توفیق نصیب فرمائے۔ فرمایا مومنین دے وچوں کچھ لوگ ایسے نے کہ جنہ مومنین نے اللہ دے نال اپنے پروردگار دے نال جو عہد و پیمان باندھیا، جو اپنے خالق و مالک دے نال وعدہ کیتا سی، اونا مومنین نے اپنا او وعدہ سچ کر دکھایا۔ فَمِنْهُمْ مَنْ قَضَى نَحْبَهُ، مومنین سارے ہی اپنے وعدے دے اندر سچے نے۔ بعض مومنین نے
میدان احد دے اندر اپنا وعدہ پورا کر دکھایا. وَمِنْهُمْ مَنْ يَنْتَظِرُ، اور کچھ مومنین اپنے وعدے دے پکے نے اور او شہادت دے کٹ مرن دے منتظر نے. وما بدلو تبدیلا، اور جو اونا اللہ دے نال وعدہ و عہد کیتا سی او دے اندر کوئی کمی بیشی اور تبدیلی نہیں کیتی، بلکہ اپنے وعدے تے پورے اترے. فرمایا لیجزی اللہ الصادقین بصدقہم، ایسے مومنین جو اپنی بات دے اپنے قول دے سچے نے، اللہ انہاں دی سچائی دا ضرور بدلہ عطا فرمائے گا. اور جڑے منافقین نے وَيُعَذِّبَ الْمُنَافِقِينَ، منافقین نو اللہ عذاب دے اندر دو چار فرمائے گا. او چاہے تو معاف کر دے وے، او چاہے تے عذاب دے وے، انہوں کوئی پوچھنے والا نہیں. او غفور الرحیم، قادر کریم، ساری کائنات اس دے اگے عاجز ہے اور پوری کائنات تے غالب اور قادر ہے. احباب گرامی، سورہ احزاب دیاں اے دو آیات طیبات جو تسی بات ترجمہ سماعت کر چکے ہو، اے آیات مقدسات اللہ رب العزت نے مومنین دی جماعت صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین دا جو اللہ دے نال وعدہ سی اور اونا دی جزا نو اللہ نے بیان فرمایا. ماہ شوال اس دی مناسبت دے نال جنگ احد دے شہداء نو اسی محبت دا نذرانہ پیش کریں گے. سارے شہداء اور تمام شہداء کرام عزت و عظمت والے، شان اور مقام والے، لیکن احد دے شہداء دے فضائل اور اونا دی فضیلت اللہ رب العزت نے اپنی پاک کتاب دے اندر بیان فرمائی. 13 ہجری ماہ شوال ہجرت دا دوسرا سال غزوہ احد دا واقعہ پیش آیا. دراصل غزوہ بدر دے اندر مشرکین مکہ ذلیل و رسوا کر دیتے گئے اور بری شکست دے نال دو چار کر دیتے گئے، اور انہاں اپنے 70 شہداء دا بدلہ لین دیاں صبح و شام تیاریاں جاری رکھیاں. اگلے سال 3 ہجری
ماہ شوال انہاں مسلماناں دے بارے خفیہ سازشاں، منصوبے اور جنگ بندی دیاں اے ساریاں شرائط روک کے مسلماناں دے خلاف صف آرا ہون واسطے تیار ہو گئے۔ 3000 دا لشکر انہاں مشرکین دا ہے، مسلمانہ دی جماعت ایک سال دے اندر ہی 313 یا 17 تو 1000 تک پہنچ گئی۔ 1000 مسلمانان مدینہ تو کفار دے خلاف محاذ آرائی واسطے تیار ہویا۔ حالات دی سنگینی ویکھ کے، مشکل لمحات ویکھ کے، منافقین دی ایک جماعت جنہ دا رئیس، جنہ دا سردار عبداللہ بن ابی ہے، انہیں ہمیشہ تو ہی مسلمانہ دے نال غداری و مکاری کی تھی۔ بظاہر مسلمانہ دے نال ہے، لیکن مشکل اوقات دے اندر آپ بھی تے کمزور ایمان والے اپنے ساتھیاں دے نال دھوکھا دے گیا۔ میدان احد دے اندر اے منافقین دے جھنڈے تلے 300 لوگ جمع ہوئے۔ اسی طرح جڑے بظاہر مسلمان سی اور اپنے دلوں اسلام تے مطمئن نہیں سی، یا پھر اپنے مفادات دی جنگ لڑنے والے، مشکل اوقات دے اندر ساتھ چھوڑ گئے۔ 1000 مسلمانہ دی جماعت دے وچوں مضبوط ایمان والے، دین اسلام تے مر مٹنے والے، پیغمبر اسلام دی ناموس تو مر مٹنے والے 700 صحابہ کرام دی جماعت اللہ دے دین دی سر بلندی واسطے تیار ہو گئی۔ اور ایتھے اے بات ذہن نشین کرنا، بعض لوگاں دا اے خیال ہے اور بعض لوگ اے جہالت پھیلا رہے ہیں کہ جی احد دے میدان دے اندر مسلمان صحابہ کرام جنگ تو پیچھے رہ گئے، معاذ اللہ او بزدل سن، یا العیاذ باللہ لڑنا نہیں سی چاہندے، انہاں دے ایمان دے بارے تبرہ کیتا جاندا ہے، جبکہ اے بات آیات قرآنی دے منافی ہے۔ صحابہ کرام نہ نڈر نے، نہ بزدل نے، نہ ساتھ چھوڑنے والے نے، نہ پیچھے ہٹنے والے نے، اور نہ مشکل لمحات دے اندر آپ دے نال دھوکھا دہی کرنے والے نے، بلکہ صحابہ تے او نے کہ کہن لگے ایک موقع تے، اے اللہ دے نبی جی تسی پریشان کیوں ہوندے ہو؟
اسی موسیٰ علیہ السلام دے ساتھیاں دی طرح نہیں مطالبات کردے رہے، چشمیاں دا پانی طلب کردے رہے، منو سلوہ دا مطالبہ کردے رہے، بارشاں دا مطالبہ کردے رہے، اور اپنی خواہشات دی تکمیل واسطے موسیٰ نبی کو دعاواں کرواندے رہے۔ لیکن جنگ دا موقع آیا، اے نبی موسیٰ دے ساتھی کہن لگے، اے موسیٰ فَاذْهَبْ أَنْتَ وَرَبُّكَ، جا تو تے تیرا رب جا کے انہاں لوگاں دے نال لڑو، اسی لڑنے دی سکت نہیں رکھ دے، اِنَّا ہَاہُنَا قَاعِدُونَ، اسی تے بیٹھ کے ویکھنے والے ہاں یا اپنے مطالبات پورا کروان والے ہاں۔ مشکل لمحات دے اندر اے ساتھ چھوڑ گئے۔ صحابہ کرام کہن لگے، اللہ دے نبی اسی موسیٰ نبی دے اصحاب دی طرح نہیں کران گے، تسی حکم کرو، اسی تواڈے حکم تے گہرائیاں تاریکیاں نہیں ویکھاں گے، تواڈے حکم تے سمندراں دے اندر چھلانگاں لگان لئی تیار ہو جاواں گے۔ اور واقعتاً صحابہ نے جو وعدے اللہ تے رسول نال کیتے سی او وعدے پورے کر کے دکھائے۔ آؤ احباب گرامی، ماہ شوال دی مناسبت دے نال اج شہدائے احد دی عظمت نو سلام پیش کرنا چاہنا۔ اے او شہداء نے جنہ دی عظمت دی گواہی اے رب دے قرآن دیاں آیات دے رہیاں نے۔ اللہ فرماندے نے وَلَا تَحْسَبَنَّ الَّذِينَ قُتِلُوا فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتًا بَلْ أَحْيَاءٌ عِندَ رَبِّهِمْ يُرْزَقُونَ۔ اللہ فرماندے نے جڑے میرے راستے دے اندر شہید کر دیتے جان، میرے راستے دے اندر مار دیتے جان، ٹکڑے ٹکڑے کر دیتے جان، فرمایا اونا نو تسی مردہ نہ کہو، او زندہ نے، بلکہ تواڈے نالوں اچھی تے بہتر زندگی گزار رہے نے۔ بل احیاء عند ربہم یرزقون، او اللہ دے ہاں زندہ نے، اللہ دی جنت دیاں نعمتاں دیتے جا رہے نے۔ اے دنیا نالوں بہتر زندگی دیتے گئے، اے دنیا دے ٹھکانیاں نالوں اچھے مساکن دیتے گئے، اے دنیا دے پھل میویاں دے نالوں عمدہ اللہ نے اونا نو جنت دے میوے عطا کیتے نے، جنت دے اندر اونا نو رزق دیتا جا رہا ہے۔ مفسرین فرماندے نے اے جڑی آیت ہے نا، اے آیت شہدائے احد دے بارے اللہ نے نازل کیتی ہے، اور جدوں یہ آیت نازل ہوئی میرے آقا علیہ السلام نے فرمایا، اوے میرے صحابہ، جڑے تواڈے ساتھی، جڑے تواڈے دوست، جڑے تواڈے رفقا میدان احد دے اندر شہید ہو گئے، اللہ نے انہاں نو مقام کی دیتا ہے، اونا دیاں ارواحوں اللہ پاک نے اونا دیاں روحاں بخاری شریف دی روایت ہے، جنت دے خوبصورت سبز رنگ دے پرندیاں دے
سینیاں دے اندر اللہ نے اونا دیاں ارواح نو پیوست کیتا ہے سبز رنگ دے جنتی پرندیاں دے بطون دے اندر اونا دے پیٹ دے اندر انہ جنتی شہداء دیاں ارواح نو اللہ نے شامل کیتا ہے اے جنتی روحاں اللہ دی جنت دیاں سیر پیاں کر دیاں نے اللہ رب العالمین نے اینا عالی رتبہ دیتا ہے اے اللہ تے راضی اللہ اینا تے راضی ہو چکے آئے اللہ اکبر اللہ فرمان دینے اینا شہداء احد نو اللہ نے اینا اکرام دیتا ہے اینا شرف بخشے آئے اللہ فرمان دینے اینا واسطے جنت دیاں باغ بہاراں تے نعمتاں تیار کر دیتیاں گئیاں اے کہندے نے اللہ جنہ تو ساڑھے تے کرم کیتا ہے جنہ تو ساڑھے تے احسان کیتا ہے اللہ ساڑھے تو بعد والے جتنے بھی ساڑھے خلف نے ساڑھے بعد جتنے بھی مسلمان نے اللہ ساڑھے تے جیڑیاں نعمتاں نے اونا دی خبر گیری اونا تک کر دیتی جائے اللہ رب العالمین نے اے آیت مبارکہ احد دے شہداء دی اللہ رب العالمین نے خواہش دے مطابق اتاری ہے اللہ فرمان دینے والا تحسبن الذین قتلوا فی سبیل اللہ امواتا بل احیاء عند ربہم یرزقون میرے آقا علیہ الصلوۃ والسلام دے صحابہ دا ایمان ویکھیا جے جنگ بدر دا موقع سی میرے پاک نبی دے ایمان والے صحابہ آگے بڑھ کے دشمنہ دا مقابلہ کر رہے نے تے کچھ ایسے لوگ سی جیڑے جنگ بدر تو پیچھے رہ گئے اینا دی نیت سی کہ اے میدان جہاد دے اندر دشمنہ دا مقابلہ کرن مثلا جی میں حضرت عثمان کہو رضی اللہ تعالیٰ اے اپنی بیوی نبی پاک دی بیٹی حضرت رقیہ رضی اللہ عنہا دی بیماری تے بیمار پرسی دی وجہ تو میدان بدر دے اندر شریک نہ ہوئے کچھ ایسے ایمان والے لوگ سی جیڑے میدان بدر تو پیچھے رہ گئے اے جدوں فتح دی خبر ملی میرے پاک نبی فاتح بدر بن کے مدینہ طیبہ دے اندر دمے قدم ہوئے اے ایمان والے لوگ میرے پاک نبی دے کول آئے مسجد نبوی دے اندر آ کے کہن لگے اللہ دے نبی اسی بھی چاندے سام کہ اسی بھی بدریاں دے اندر شریک ہوندے پر ساڑی قسمت مقدر دے اندر اے شہداء بدر تے بدریاں دی فضیلت نہیں آئی اے کہن لگے اللہ دے نبی مسجد نبوی نبی پاک دے سامنے وعدہ کر رہے نے اللہ دے نبی جی گواہ بن جاؤ جے ہون کوئی اسلام تے اوکھا ویلا آیا مشکل حالات آئے جے کافران مسلمانہ تے ہون اپنا جناب اے منصوبہ تے اپنا پروگرام مسلط کرنا چاہیا پھر اسی پیچھے نہیں روان گے اللہ تو گواہ بن جا اللہ سی اپنی جانا دے نظرانے پیش کران گے اللہ اکبر اللہ اے وعدہ کرن تو بعد وعدے تے پکے رہے اجے زیادہ ایام نہیں گزرے زیادہ سال نہیں گزرے اگلے سال ہی میرے نبی کریم علیہ السلام تے دشمنہ نے اپنا میرے بھائی وار کرنا چاہیا مسلمانہ تو بدلہ لینا چاہیا اللہ اکبر اللہ تے اے صحابہ کرام جڑے اپنے رب دے نال وعدہ
کر چکے سی، انہاں وعدہ پورا کر دکھایا، مال بھی پیش کیتے نے، جاناں بھی قربان کیتیاں نے۔ اللہ فرماندے نے کون میرے نبی دے مخلصین صحابہ، اج نادان کہندا ہے، کم علم صحابہ دا دشمن کہندا ہے۔ جنگ احد دے اندر نبی پاک دے صحابہ لڑنا نہیں سی چاہندے، معاذ اللہ بزدل ہو گئے، پیچھے رہ گئے۔ آ قرآن سن سورہ احزاب، اللہ فرماندے نے من المؤمنین رجال صدقوا ما عاہدوا اللہ علیہ فمنہم من قضى نحبہ ومنہم من ينتظر وما بدلوا تبدیلا۔ حضرت انس بن مالک رضی اللہ عنہ فرماندے نے اے آیت میرے چچا انس بن نظر دے بارے نازل ہوئی، انہاں نے وعدہ کیتا سی اللہ ہن جے کوئی مسلماناں تے اوکھا ویلا آیا میں اللہ اپنا سینہ سفر کر دیاں گا، اپنی جان دا نذرانہ پیش کراں گا۔ اور پھر جنگ احد دے اندر میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم دے صحابہ نے اپنی جان تے مال دا نذرانہ پیش کیتا ہے۔ اللہ اکبر، اللہ عرض کرنا چاہنا اے کون انس بن نظر ہے، میرے پاک نبی علیہ السلام دی عزت و عظمتوں، آپ دی نبوت تو مر مٹنے والے، اللہ دی قسم ہے جے وقت درکار ہوئے صحابہ دی شہادت دا تفصیلی تذکرہ سناواں۔ کون انس بن نظر ہے، انہاں دے وجود تے انہاں دے جسم مبارک تے تلوار دے 2-4 وار نہیں بلکہ 80 زخم تلواراں تے نیزیاں دے لگ چکے نے۔ میرے پاک نبی علیہ السلام نے اس مار کے تو بعد اعلان فرمایا آئینا انس بن نظرین، اوے میرے صحابہ میرا انس بن نظر نظر نہیں آ رہا۔ صحابہ کرام دے وچوں حضرت ابی بن کعب کہن لگے اللہ دے نبی اجازت دیو میں انس دا میرے بھائی حضرت ابی فرماندے نے میں انہاں دی تلاش کرنا۔ نبی پاک دے حکم دے مطابق حضرت ابی یمین و یسار دوڑ دینے، دائیں بائیں دیکھ دینے، میدان احد دے اندر دیگر صحابہ کرام دے لاشے خون دے اندر انہاں دے جسم مبارک پڑے نظر آئے، لیکن حضرت انس بن نظر تے نظر نہیں پیاں۔ اللہ اکبر، اللہ ایک جنازہ ہے، ایک خون دے اندر لت پت جنازہ ہے، ایک جسد خاکی ہے، ایک ایسا لاشا ہے اللہ اکبر اللہ کہ آپ نو شدید زخمی کر دیتا گیا ہے، تلواراں تے مسلسل وار۔ حضرت ابی فرماندے نے اسی آپ شمار کرنے سام 80 تو زیادہ تیرو تلوار تے نیزیاں دے زخم انس بن نظر تے آئے۔ اللہ اکبر اللہ، آپ دا جنازہ پہچانیا نہیں گیا اور صحابہ کرام بھی آئے، پھر بھی شناخت نہ ہو سکی۔ اے خبراں چل دیاں مدینہ تو رسول دے اندر پہنچ جاندیاں نے۔ ادھر جناب انس بن نظر دی ہمشیر آپ دی بہن محترمہ نو پتا چلیا، اے کہندی ہے اللہ دے نبی جی جے تسی اجازت دیو میں اپنے ویر نو پہچان لواں گی۔ اللہ اکبر اللہ، میرے نبی پاک علیہ السلام نے جناب انس بن نظر دی ہمشیر نو آپ دی بہن محترمہ نو اجازت دیتی ہے۔ اللہ اکبر اللہ، اے بہن میدان احد دے اندر آئیاں اپنے ویرے دا اے جناب جنازہ تے آپ دا لاشا ویندیاں نے، اکھاں چوں بے ساختہ آنسواں دیاں لڑیاں لگ جاندیاں نے، پر زبان تے حرف شکایت نہیں لے آندا۔ اے بہن نے انج کر کے اپنے ویرے انس دیاں ہتھیلیاں نو ویکھیا۔ اللہ اکبر اللہ، اے کہن لگیاں اللہ دے نبی جی اے او ہوئی میرا ویرے جن دی تلاش دے اندر تسی تے تواڈے صحابہ کرام لگے ہو، اے ہوئی میرا ویرے، اے میرا بھائی
صحابی انس بن نظر ہے، اللہ اکبر اللہ، اے او صحابی ہے میرے پاک نبی دیاں اکھاں چوں آنسو جاری نے، آ فرماندے نے اوے میرے صحابہ اے او خوش نصیب ہے جن نے اللہ دے نال وعدہ کیتا سی اللہ ہن کوئی مسلمانہ تے کھٹن تے مشکل ویلا آیا، اللہ تو ہی دیکھے گا کہ تیرا بندہ میدان احد دے اندر جنگ دے میدان دے اندر کیویں تیرے لئی قربانی پیش کردا ہے۔ میرے پاک نبی دی جبین مبارک تے پسینے دے قطرات نمودار ہوئے، ادھروں قرآن دی وحی آ جاندی ہے، من المؤمنین رجال صدقوا ما عاهدوا اللہ علیہ فمنهم من قضى نحبه ومنهم من ينتظر وما بدلوا تبدیلا۔ صحابہ کٹ مرنے والے، میرے پاک نبی تو جانا قربان کرنے والے، میرے بھائی 70 صحابہ کرام نے جرت مندی دے نال میرے پاک نبی دے اپنا سب کچھ قربان کیتا ہے۔ اج ندان میرے پاک نبی دے صحابہ نو بزدل گردان دائے، اونا دے بارے تبرہ کردہ ہے۔ آؤ میں دساں کیڑے کیڑے شہید اور کیڑے کیڑے جوان دا تذکرہ کراں۔ اللہ اکبر اللہ، اے سنے جے ذرا میرے نبی کریم علیہ السلام دے صحابہ کرام دیاں قربانیاں دا تذکرہ ہے۔ اے او جنگ کہ جنگ احد دے اندر میرے پاک نبی دا چہرہ مبارک آپ دا رخ انور زخمی ہویا، میرے پاک نبی دے دندان مبارک شہید کر دیتے گئے۔ اللہ اکبر اللہ، میرے پاک نبی نے میدان احد دے اندر فرمایا من یردہم عنا فلہ الجنہ، اے نا دشمنہ نے کافرہ نے اے منصوبہ بڑھایا سی کہ احد دے میدان دے اندر اور کوئی روے نہ روے، نبی پاک نو معاذ اللہ نہیں رہن دینا، اے گرو در گرو فوج در فوج میرے پاک نبی تے جناب حملہ ور ہوندیاں سازشاں کر رہے نے، پر جنوں میرا اللہ بچائے انہوں کوئی نقصان نہیں دے سکتا۔ جی میں قرآن دی حفاظت دا ذمہ اللہ نے اٹھایا ہے، ایویں میرے نبی دی ذات دی حفاظت دا ذمہ بھی میرے اللہ نے اٹھایا ہے۔ اللہ اکبر اللہ، ادھروں میرے پاک نبی دے سامنے دشمنہ دی فوج ہے، دائیں بائیں میں دشمنہ دا جتھا ہے، میرے پاک نبی نے ایک اعلان کیتا ہے من یردہم عنا فلہ الجنہ۔ اوے میرے صحابہ کون ہے جڑا انہاں نو میرے تو پیچھے کرے یعنی میرا دفاع کرے، اون دے واسطے جنت جنتی نہیں، اون دے واسطے جنت دے اندر میری رفاقت ہے۔ حضرت عمارہ بن زیاد رضی اللہ تعالیٰ عنہ، حضرت عمارہ بن زیاد السکن رضی اللہ تعالیٰ عنہ، اے جوان آگے بڑھے، 5 صحابہ کرام نوجوان انہاں دے نال نے، اللہ اکبر اللہ، میرے پاک نبی دا مسلسل دفاع کر رہے نے، میرے پاک نبی تو کٹ مرن واسطے اپنا سینہ مضبوط کر دیتا ہے۔ اللہ اکبر اللہ، میرے نبی پاک دے صحابہ آپ دی عزت آپ دی عظمت دی خاطر میرے پاک نبی دا دفاع کرن دی خاطر ایک ایک کر کے 7 صحابہ کرام اس موقع تے شہید ہو گئے۔ اللہ دی قسم ہے، ایک کون صحابہ نے جنہ انصارہ نے مہاجرین نے عہد کر لے آئے کہ نبی پاک علیہ السلام دی ذات نو کوئی تکلیف نہیں آن دینی، انہا میرے پاک نبی دا محاصرہ کیتا ہے۔ اللہ دی قسم ہے، کون زیاد بن سکن ہے میرے پاک نبی دے سامنے اپنا سینہ مضبوط کر کے کھڑے نے، مسلسل ان
انہاں تے زخماں دے وار ہو گئے مسلسل اے جناب شدت دے اندر بیماری دے اندر زخماں دے نال چور چور نے میرے پاک نبی دے صحابہ کرام آپ دی آنکھیاں دے سامنے زخماں دے اندر گرے نے ادھروں زیاد بن سکن رضی اللہ تعالیٰ عنہ دا آخری ویلا ہے آپ دی روح پرواز کر چلیے میرے پاک نبی نے فرمایا میرے زیاد نو میرے کو لے اندہ جائے حضرت زیاد نو میرے پاک نبی دے قدمہ دے کو لے اندہ گیا ادھروں میرے پاک نبی دے قدمہ دے اندر حضرت زیاد دا چہرہ ہے ادھروں اللہ دا بلاوا آ جاندہ ہے اللہ اکبر اللہ نکل جائے جان تیرے قدموں کے نیچے یہی دل کی حسرت یہی آرزو ہے اے او صحابہ کرام نے جنہاں نے اللہ دے نال وعدے پورے کر کے دکھائے کون میرے پاک نبی دے چچا نے آپ دے دودھ شریک بائی حضرت حمزہ نے میدان بدر دے اندر حضرت حمزہ نے کافراں نو جہنم واصل کیتا ہے اے ناج بدلہ لہن دیاں تیاریاں کیتیاں نے اللہ اکبر اللہ ایک جناب وحشی بن حرب جڑے بعد دے اندر مسلمان ہو گئے انہاں نے گات دے اندر آپ نو خفیہ انداز دے اندر شہید کر دیتا ہے میرے پاک نبی نے فرمایا اے میرے چچا قیامت دا دن ہوئے گا زمین تے جتنے شہداء نے سارے دے سردار میرے چچا امیر حمزہ ہون گے اللہ اکبر اللہ میرے بھائیوں محبت دے نال سننا اے کون صحابہ کرام ہیں ادھر مصعب بن عمیر میرے بھائی نوجوان ہیں 16-17 سال دی عمر ہے میرے پاک نبی نے سپہ سالار بنایا علم عطا فرمایا ہے اے کون نوجوان ہے جیڑا بڑیاں عالی شان زندگیاں گزارنے والا لیکن اسلام قبول کر دیا مشقتاں دا سامنا کرنا پیا حضرت مصعب بن عمیر دا بازو کٹ گیا ہے آپ نے اپنے بہنے بازو دے نال علم اٹھایا ہے اللہ اکبر اللہ حضرت مصعب نو شہید کر دیتا گیا ہے افواہاں پھیل گئیاں ہوتے میدان دے اندر اوے کافروں جشن مناؤ خوشی مناؤ اللہ دے نبی شہید کر دیتے گئے نے دراصل حضرت مصعب رضی اللہ عنہ میرے پاک نبی دی شبیہ سن اے کافرانو میرے پاک نبی تے ہمیشہ ہی بھلیکھے پیندے رہے کدی علی جی نو نبی سمجھ لیندے سی کدی پیارے مصعب نو نبی سمجھ لیندے سی کتے حضرت حسن مجتبی نو نبی دی ذات سمجھ لیندے سی اللہ اکبر اللہ عرض کرنا چاہنا دفاع کرنے والے میرے پاک نبی دے صحابہ نے بچان والی میرے اللہ دی ذات ہے آؤ میرے بھائی عرض کرنا چاہنا اے کون میرے نبی دے صحابہ نے کس کس جان نثار دا تذکرہ کرام حضرت سعد بن ربیع اے نوجوان میرے پاک نبی دی عزت و حرمتوں اللہ دے دین تو قربان ہو گئے میرے پاک نبی نے فرمایا آپ فرماندے نے میرا سعد نظر نہیں آ رہا آپ فرماندے نے لے آؤ مینو سعد دی زیارت کرواؤ میں آپ ویکھیا ہے آپ فرماندے نے میں اپنی نظراں نال ویکھیا حضرت سعد دے کندیاں تے نیزے برسائے گئے انہاں تے ظلم و ستم کیتے گئے اور انہاں تے بڑا ظلم کیتا گیا میرے آقا فرماندے نے لے آؤ میرے سعد نو میرے سامنے لے آندا جائے حضرت سعد نو میرے پاک نبی تے سامنے اللہ اکبر اللہ لہان دی صحابہ کرام نے تیاری تے ارادہ شروع کیتا ہے ڈھونڈ دیاں حضرت سعد رضی اللہ عنہ دے جنازے تے پہنچے
ادھر ملک الموت دا پیغام آن والا ہے، ساواں دیاں ڈوریاں ٹوٹ چلیاں نے۔ حضرت سعد فرماندے نے اوے ابئی میری قوم نو، میرے یاراں ساتھیاں صحابیاں نو میری طرفوں سلام کہہ دیا جائے، تے میرے جڑے خاندان دے لوگ نے، انصار قبیلے دے لوگ نے، انہاں نو میری وصیت کریا جائے، اگر تواڈے ہوندیاں ایک بھی تواڈے چوں نوجوان زندہ ہے، ایک بھی تواڈے چوں فرد زندہ ہے، اگر او دے ہوندیاں نبی پاک دی ذات نو تکلیف آئے، نبی پاک نو نقصان پہنچے، نبی پاک تے کوئی دکھڑا ہے، اوے پھر انصاریو یاد رکھے آجے اللہ دے سامنے تواڈا کوئی عذر قبول نہیں ہوئے گا، اللہ دے سامنے کوئی تواڈا، اللہ رب العزت دے سامنے کوئی جواب نہیں ہوئے گا۔ یعنی مقصد کی ہے حضرت سعد بن ربیع اپنی شہادت تو چند لمحے پہلا اپنی قوم نو وصیت کر رہے نے، اوے میری قوم دے لوگوں کٹ جایا جے، مر جایا جے، جانا قربان کر دیا جے، پر نبی دی ذات نو تکلیف نہ آن دیا جے۔ اے جے صحابہ دیاں قربانیاں، کون صحابہ نے؟ میں انج محبت دا ترانہ پڑھ دیاں، نبی دے صحابہ سانو بڑے ہی پیارے نے، نبی دے صحابہ سانو بڑے ہی پیارے نے، دلاں دیو ٹھنڈ نالے اکھیاں دے تارے نے، نبی دے صحابہ سانو۔ اور کون صحابہ نے؟ عرض کرام اللہ اکبر اللہ، یہ کون صحابہ نے؟ نبی دی خاطر اونا واریاں جوانیاں، نبی دی خاطر اونا دین دی خاطر، ادھر ویکھیا جے، دین دی خاطر اونا واریاں جوانیاں۔ پتر گلا ایتھے نہ کرو، ایک بہت بری بات ہے، میرے وال دھیان کرے جے ذرا، گل میں صحابہ دی کر رہے ہیں جوانوں، عقیدت دے نال صحابہ دا تذکرہ ہے، محبت دے نال سننا ہے۔ اللہ اکبر اللہ، دین دی خاطر اونا واریاں جوانیاں، مال اولاد دیاں دتیاں قربانیاں، نبی دی محبت اندر وطن وسارے نے، نبی دے صحابہ سانو بڑے ہی پیارے نے، دلاں دیو ٹھنڈ نالے اکھیاں دے تارے نے، نبی دے صحابہ سانو دے جان تو پیارے نے۔ اور کون صحابہ نے؟ عرض کراں اللہ اکبر اللہ، نبی دے صحابہ حق پورا ادایا ہے، نبی دے صحابہ حق پورا ادایا ہے، جان دی بازی لا کے دین پھیلایا ہے، عرب تو لے کے پھیرے عجم دے مارے نے، نبی دے صحابہ سانو بڑے ہی پیارے نے۔ اور کون صحابہ نے؟ عظمت صحابہ دسی سانو رب دے رسول نے، عظمت صحابہ دسی سانو رب دے رسول نے، پاک زبانوں کے عام نبی مقبول نے، ساتھی میرے انج جیویں فلکاں دے تارے نے، نبی دے صحابہ سانو بڑے ہی پیارے نے۔ اللہ اکبر اللہ، آؤ میرے بھائی عرض کرام، کون میرے پاک نبی دے صحابہ نے؟ ادھر ایک بوڑھا صحابی ہے حضرت جابر رضی اللہ عنہ دے والد گرامی حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ، دھیان کرے آج گل مکا دینا چاہنا، میرے پاک نبی دے صحابہ دا ایمان ویک، حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ بڑھاپے دے باوجود جنگ احد دے اندر میرے پاک نبی تو کر مٹن لئی تیار ہو گئے، آپ دی
ذات تو مر مٹن واسطے تیار نے نا۔ اللہ اکبر اللہ، میرے پاک نبی دے صحابہ تے ویکھو نا، باپ عبداللہ بھی میدان احد دے اندر نظر آ رہے نے، بیٹا جابر بھی میدان احد دے اندر نظر آ رہا ہے۔ اللہ اکبر اللہ، حضرت جابر رضی اللہ عنہ دے بابل جناب عبداللہ نو شہید کر دیتا گیا ہے۔ اللہ اکبر اللہ، اور ایک گل یاد رکھے جے، اج بھی کوئی صحابہ نو بزدل کہے سمجھ لو او منافق بندہ ہے۔ میں تاریخ دی کتاب دے اندر پڑھیا ہے، اٹھاؤ اسد الغابہ، امام ابن الاسیر رحمت اللہ علیہ لکھ دینے 70 صحابہ کرام میدان احد دے اندر شہید ہوئے تے 17 دے وچوں ایک صحابی حضرت حنزلہ غسیل الملائکہ، او صحابی جنہوں فرشتیاں نے آسمان تے غسل دیتا ہے، اونا تو علاوہ 69 صحابہ کرام دا جناب شہید کرن تو بعد مسلح کر دیتا گیا، ناک کان ہاتھ پاؤں جگر دل اور اعضائے بدنی کاٹ دیتے گئے۔ ہن 10 مینو میدان احد دے اندر صحابہ کرام نے ٹکڑے ٹکڑے کروائے، سینہ چھلنی کروایا، انگ انگ نبی پاک تو قربان کیتا ہے۔ اے ظالم نام نہاد مسلمان کہلانے والا اونا صحابہ نو بزدل گردان دائے، تبرہ کر دائے۔ اے ظالمان بزدل تے منافق سی جڑے 300 پیچھے رہ گئے، شہادتاں پیش کرنے والے بزدل نہیں سی۔ اصل دے اندر میرے نبی پاک دے صحابہ دا امتحان سینا میدان احد دے اندر۔ اللہ اکبر اللہ، میرے پاک نبی دے صحابہ دا امتحان سی۔ تو جی میں عرض کرنا چاہنا میرے بھائی، حضرت عبداللہ دا میرے بھائی جنازہ پہ آئے، بیٹا جابر اپنے باپ دی زیارت کرنا چاہتا ہے۔ دوست صحابہ کرام کہندے نے اوے عبداللہ تو اپنے باپ دا چہرہ نہ دیکھی، تینوں بڑیاں ناگو تکلیفاں ہون گیاں۔ اللہ اکبر اللہ، اینا ظالمہ نے چہرے تے زخم نہیں اینے کر دیتے سننا۔ حضرت عبداللہ رضی اللہ تعالیٰ نو بڑھاپے دے اندر شہید کر دیتے گئے۔ اے میدان احد دے اندر میرے پاک نبی دے صحابہ کرام ایک ایک قبر دے اندر 3 صحابہ کرام نو دفنایا گیا، کفن بھی کئیاں نو پورا نہ پہنایا گیا۔ اینی قلتیں اگر چہرے تے کپڑا ڈالیا جاندا ہے پاؤں ننگے رہ جاندے نے۔ اینا لمحات دے اندر صحابہ کرام نے جانا پیش کیتیاں نے۔ اللہ اکبر اللہ، میرے پاک نبی دے صحابہ آپ دی ذات تو مر مٹنے والے، اے سن ذرا تے اللہ جنوں چاہے عزت دے دیندا ہے۔ حضرت ابو ہریرہ ایک احد دے شہید تے بڑا رشک کر دے زی، تسی مال والیاں تے رشک کر دے ہو، دولتاں والیاں تے رشک کر دے ہو، سرمایہ داراں تے رشک کر دے ہو، عہدے تے منصب والیاں تے رشک کر دے ہو۔ میرے ابو ہریرہ کہندے تے رشک کر دے نے۔ اے گل سنیا جے ذرا بڑی محبت دے نال، میرے نبی پاک دا ایک صحابی نواں صحابی ہے، چند کڑیاں دا صحابی ہے، میرا ایمان ہے جن نے ایمان دی حالت نبی پاک نو دیکھے آئے، موت بھی ایمان تے آئی، انہوں جہنم دی اگ چھو سکدی؟ بولو انہوں جہنم دی اگ نقصان پہنچا سکدی؟ جنہیں ایمان دی حالت میرے پاک نبی نو ویکھے آئے تے ایمان چی فوت ہویا، دسیا کرو بچیاں نو صحابی کون ہوندا ہے؟ جی میں عرض کرنا چاہنا، اے حضرت میرے پاک نبی دے صحابی عمر بن ثابت نہ دا نام ہے۔ این جنگ احد دے دن میرے پاک نبی دے صحابہ دی صف چ شامل ہوئے، جے جا کے سنو تے میں تذکرہ ہے شہداء احد میرے بھائی اختصاراً تیرے سامنے تذکرہ رکھاں۔ اے حضرت عمر بن ثابت میرے نبی پاک دے صحابہ دے نال اسے دنی شامل ہوئے نے، نہ جے کوئی نماز پڑھی ہے، نہ حج کیتا ہے، عمرہ بھی نہیں کیتا، روزہ بھی کوئی نہیں رکھیا، اجے چند گھڑیاں دے مسلمان نے میرے پاک نبی دے صحابہ دی فوج دے اندر شامل ہو گئے۔ کئی منافق ساتھ چھڑ گئے، جن
जिन्हां दी किस्मत दे अंदर शहादत सी, हिदायत सी, नाल मिल गए। अमर बिन साबत नौजवान सहाबा दी सफ दे अंदर शामिल है, दुश्मनां दियां गर्दनां उड़ा रहा है। किसे पूछने वाले पूछया, ओए अमर ए ते दस, ओए अपनी कौम दा साथ देना है, अपने कबीले वतन दा साथ देन लई लड़ रहा है या इस्लाम लई लड़ रहा है? ए नौजवान पहले दिन दा मुसलमान सहाबी ए रसूल कहंदा है, अल्लाह तू गवाह है, मैं कौम कबीले ले लई किसे बंदे फर्दो बशर दे वास्ते नहीं, अल्लाह तेरे दीन वास्ते इस्लाम दे वास्ते लड़ना। हाँ ते जुबान तो बाआवाज़े बुलंद पढ़ देने, ला इलाहा इल्लल्लाह कलमा तैयबा पढ़िया ते मैदान जिहाद दे अंदर दुश्मना दे सामने मेरे भाई सीसा पिलाई दीवार बन गए। बेलाखर अमर बिन साबत ऐसे दिन ही सहाबी रसूल बने, ऐसे दिन ही मुसलमाना दी फौज दे नाल मैदान जंग दे अंदर शामिल हो के शहीद हो गए। हजरत अबू हुरैरा ए सहाबी अमर बिन साबत दा बड़े नाज नाल तज़किरा करदे सी, रशक करदे सी कि ओ सहाबी है कि जिन्ना एक नमाज भी नहीं पढ़ी पर ईमान मजबूत दिल दे अंदर जुर्रत और बहादरी इस्लाम ते मर मिटन वास्ते जज्बा शौक और शहादत ही इन्ना है कि सब कुछ कुर्बान करन लई तैयार हो गए। जी मेरे भाई कौन से सहाबा ने अर्ज करा, अल्लाह अकबर अल्लाह ओना दित्तियां ने जाना नाले माल दिते ने, ताइयों रब ने भी रुतबे कमाल दिते ने, नबी दे इशारियां तो कुर्बान हो गए, उन्हां लई ते जन्नतां दे ऐलान हो गए, घर बार नाले बीवी पाल दिते ने, ताइयों रब ने भी रुतबे कमाल दिते ने। मेरे आका नू शुहदाए ओहद नाल बड़ा प्यार सी, और तुसी भी प्यार करया करो ओहदाए शुहदाए ओहद नाल। मेरे नबी पाक नू इन्ना प्यार सी, मेरे आका जितने साल जिंदा रहे हर साल मेरे आका अलैहि सलाम बदर दे और शुहदाए ओहद दे वास्ते खसूसन दुआए मगफरत लई उन्हां दियां कब्रां दी ज़ियारत लई जांदे रहे। मेरे पाक नबी तो बाद हजरत अबू बकर दा दौर आया, हजरत अबू बकर ने, हजरत उमर फारूक ने, हजरत उस्मान ज़िन्नूरैन ने और हजरत अली रज़ी अल्लाह तआला अन्हु ने अपने दौरे खिलाफत दे अंदर नबी पाक दी सुन्नत नू जिंदा रखिया। मेरे आका अलैहि सलाम और जेड़े पहाड़ ते सहाबा शहीद होए, मेरे पाक नबी शुहदाए ओहद नाल भी प्यार करदे सी, ओहद पहाड़ नाल भी प्यार करदे सी। मेरे पाक नबी हर साल उन्हां दी मुहब्बत दे अंदर उन्हां दी कबूर दी ज़ियारत करदे सी। और 70 सहाबाए किराम इज्जत और अजमत वाले, अल्लाह फरमांदे ने उन्हां ने मेरा वादा पूरा कर दिखाया और बास शहादत दे मर मिटन दे इंतजार दे अंदर रहे, उन्हां अपने रब नाल जेड़े वादे कीते ने सच्चे कर दिखाए ने। अल्लाह उन्हां नू जरूर इहदा अजर सवाब अता फरमाएगा। अल्लाह मेरा तुहाडा ए ईमान सहाबाए किराम रिज़वानुल्लाह अलैहिम अजमाइन दे नाल मुहब्बत अपनी बारगाह आलिया दे अंदर मकबूल और मंजूर फरमाए। अज वक्त दा तकाजा है ईमान वाले सहाबाए किराम दियां जवानियां दा, उन्हां दी जुर्रत दा और उन्हां दे कारनामियां दा तज़किरा अपने जवानां नू औलाद नू दस्सिया जाए। लो शौक से नाम सहाबा का, करो चर्चा आम सहाबा का, गर तलब हो जन्नत जाने की, लो पल्ला थाम सहाबा का। इंशाअल्लाह आइंदा खुतबात दे अंदर भी शुहदा दियां इंशाअल्लाह कुर्बानियां शहादतां दा तज़किरा होएगा। अब आप बर वक्त पहुंचने की कोशिश करया करो।